امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے بعد رسول عربی صلی اللہ علیہ وسلم دے خاندان دے خیمے انو یزیدیاں نے اگاں لگا دیتیاں۔ حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھیا کہ حضور کربلا دے میدان وچ امام حسین رضی اللہ تعالی عنہ نو کتنے زخم آئے؟ کیونکہ روایات دے اندر مختلف تعداد، کسی نے آکھیا 72 زخم، کسی نے 113، کسی نے 114، کسی نے 82۔ امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے روک کے فرمایا بہتر ہے جناب پوچھے۔ انہیں عرض کی تھی حضور تسی نہ دسو تو کون دسے گا؟ امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ کربلا دے میدان وچ میرے داد حسین دے جسم اقدس دے اتے اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے، کچھ اندرونی، کچھ ظاہری، کچھ باطنی زخم سن۔ حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ آپ تو کسی نے عرض کی تھی کہ حضور امام علی مقام نو گھوڑے تو زمین تے تشریف لے اندر کتنی دیر لگی؟ آپ نے ارشاد فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے۔ انہیں عرض کی تھی حضور 9 منٹ کیوں لگے؟ گھوڑے تو زمین تک آندے 1 منٹ نہیں لگدا۔ آپ نے ارشاد فرمایا کہ 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی۔ حضور کتنے سن؟ فرمایا 9 منٹ تک حسین نو یزیدی اپنے نیزیاں دیا نوکاں تے چکے پھر دے رہے، ایک دوسرے والے دوسرا تیسرے والے سٹ دا سی۔ پتہ نہیں جدو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے جسم اقدس تے ظالمی جو ظلم کر دے ہو مر گئے، اس میں سیدہ زینب تے سیدہ سکینہ تے بی بی شہربانو، حضرت بی بی رباب تے حضرت ام کلثوم تے حضرت ام لیلہ کیویں تڑپدیاں ہون گیاں۔ گرامی قدر حضرات کربلا دے بعد بھی ایک کربلا آئے، او کربلا جڑی امام حسین دی بہن سیدہ زینب تے حضرت امام زین العابدین نے دیکھی، خیمے نو اگا لگا دیتیاں، مال غنیمت سمجھ کے ظالم لٹ رہے، حتیٰ کہ تاریخ کی کتب وچ لکھیا کہ حضرت سکینہ رضی اللہ تعالی عنہا امام علی مقام دی شہزادی تے چھوٹی صاحبزادی آپ دے کنہ دیاں بالیاں بھی کہ یزیدی کھچ کے لے گیا تے کنہ جو خون دا فوارہ نکل آیا۔ نوجوانوں اج بعد لوگ کہہ دینے کہ نہیں انہاں اگاں نہیں سن لگائیاں، مال نہیں سی لٹیا، تو میں انہاں واسطے بس یہی عرض کروں گا کہ چور چوری کر کے کدو مند آئے۔ گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی لاش اطہر نو جسم اقدس نو انہاں ظالماں نے اپنے گھوڑے دیاں ٹاپاں دے نال روند دیتا، جس قدر بے ادبی تے گستاخی ہو سکی، بے حرمتی ہو سکی، انہاں نواس رسول دی کیتی۔ نوجوانوں پر آؤ میں تو ہنو کربلا دے کو ہور کردار عرض کراں۔ جب امام علی مقام دی لاش مبارک دے اتے گھوڑے پہ یزیدیاں دے دوڑ دے سننا، ادھو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا کربلا دی تپ دی ریت اثر دی نماز پہیاں پڑھ دیاں آسانی۔ اور میں سارے واقعہ کربلا دا نچوڑ ایک جملے چرز کر دے ماں، میں تو انہوں فلسفہ کربلا ایک جملے چرز کراں جڑا امام زین العابدین نے فرمایا۔ آپ نے فرمایا کہ ساڑھا قافلہ مدینے تو چلیا تے مکے پہنچیا، اسی مکے تو ٹرے تے کربلا آئے، کربلا چ شہادتاں دے کے قیدی بن کے اسی کوفہ پہنچے، ابن زیاد دے دربار چ نکلے قیدی بنا کے سانو دمشق ملک شام یزید دے دربار چ بھیجیا گیا، اسی یزید دے قید خانے چ ویلا گزاریا۔ فرما دینے کہ اسی ملک شام تو واپس مڑ کربلا تک آئے تے کربلا تو مڑ مدینے آئے۔ فرما دینے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک انہاں 6 مہینے وچ اساں کائنات دا ہر دکھ جھیلیا، مگر انہاں 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب رضی اللہ تعالی عنہا دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا۔ پتہ چلیا جے امام حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے نا، تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو بھی، جنہیں مدینے تو لے کے مڑ آمن تک، مدینے آمن تک ایک تہجد دا سجدہ بھی نہ چھوڑیا۔ اتنے دکھاں دے باوجود لوکاں نے ایک غم اللہ نہ کرے آ جائے،
انہاں دے خدا دی ذات تو شکوے ختم نہیں ہوندے. اس پاک بعد بی بی نے رب دی ذات کو شکوہ نہیں کیتا, سجدے کر رہی. جنہ موقعہ تے عورتاں وین کر دیا نا, انہاں موقعہ تے علی دی بیٹی سجدے بھی کر دی سی. گرامی قدر حضرات, خیمے لٹے گئے. سیدہ زینب رضی اللہ تعالی عنہ عصر دی نماز پڑھ رہی ہیں. ادھر امام حسین دے لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دیں, سلام پھیریا نا تے ادھر سیدہ سکینہ رو رہی ہیں. ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے. عصر دی نماز دا ویلا ہے, 10 محرم دا دہاڑ ہے. امام علی مقام دا سر اقدس نیزے دی نوک تے لٹکایا گیا. سیدہ زینب نے سکینہ نو سینے لگایا, فرمایا بیٹی کیوں رو رہی؟ عرض کر دی پھپھو جان اب ایک کہ یزیدی میرے کنہ دیاں بالیاں بھی اتار کے لے گیا ہے. سیدہ زینب چکے سینے نہ لا لیا, فرمایا بیٹی صبر کر, ساڑھے امتحان مکن والے نے تے انہاں دے امتحان شروع ہون والے نے. سیدہ زینب نے اپنے بائیں جانب دیکھا تے عورت پانی دا پیالہ لے کے کھڑی, سامنے کر کے عرض کرتی حضور اے سید زادی میرا پانی قبول فرما. پانی بیخ کے نا تے ویر دی پیاس یاد آ گئی. پیالہ ہٹا کے فرما دیا نے بی بی جا پانی لے جا, جیڑی بہن دا ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے, اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاندہ. فرما دیا جا بی بی پیالہ لے جا. عورت کہنے لگی حضور میں کوئی بیگانی تے نہیں, میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں خون دے کے کربلا چ حصہ پا گیا, میرا پانی قبول کرو, میرا کربلا چ حصہ پہ جائے. سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا نا تے خیال آیا او زین العابدین میرے حسین دا 14 سال دا پتر اج 3 دن دا بخار دے نال بے ہوش ہے تے ہووے نا تے میں انہوں پہلے پانی نہ پلاواں. سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دے خیمے چاہیاں آکے زین العابدین دا سر گودی چ رکھ کے فرما دیاں نے اٹھوے پترا تو یتیم ہو گیا ہے. زین العابدین دیا بخار دی شدت نہ لکھا تے نہیں کھل دیا. فرما دے نے پردیسیاں نل پیار کرنا والے کون ہیں, فرما دیا وے اکا کھول میں تیری پھپھو زینب آئی ہوں. پانی دا پیالہ زین العابدین دے لبا دے نہ لگایا, اس سیدزادے نے پیالہ ہٹایا تے فرما دے نے پھپھو جی تسا پانی پیتا کہ نہیں؟ فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لے. زین العابدین نے پیالہ ہٹا دیتا تے کہن لگے پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میری سکینہ نو پلا دے او تے میرے نالو بھی چھوٹی ہے. سیدہ زینب پیالہ لے کے سکینہ دے کول آئیاں, لبا دے نال پیالہ لگایا, سکینہ بھی پانی دا پیالہ ہٹا دیتا تے کہن لگی پھپھی اماں کہ پانی پلانا ہے میرے ویر زین العابدین پلا دیو, او بخار دے نال دل بے ہوش ہے. سیدہ زینب فرما دیا نہیں دھیے میں پانی لے کے گئی سا, وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے, بیٹی پہلے تو پیلا تو چھوٹی ہے. سکینہ نے پانی دا پیالہ پکڑے آؤ, اور لوگوں کے لے جا پھٹ جاندہ ہے. امام حسین دی بیٹی پیالہ لے کے کربلا دے میدان بر دوڑ پئی. سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں کتھے چلی ہے, مڑ کے کہنے لگی پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے, میں اپنے ویر اصغر نو پلان چلی اوتے میرے نالو بھی چھوٹا ہوئے. سکینہ نو ٹھوکر لگی, پانی دا پیالہ کربلا دی تپ دی ریت ڈل گیا, کربلا دی ریت پانی پی لیا. میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی. میاں صاحب فرما دے نہیں کہ طاقت ہو دیا تو نہ زور نہیں لایا, وہ بیٹھے من رضائی دنیا یتوں پیاسے ٹرے گئے, دین دنیا دے شائی. سیدہ زینب جا کے سکینہ نے چک کے گودی چ لٹا لیا. نوجوانوں کربلا دے میدان چ نکا اندھیرا چھاون لگ پیا. 11 محرم دی رات. سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا کہ اندھیرا چھا رہا تے میں نے خیال آیا کہ میرے ویر حسین نے آخری جملہ آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا جی. تے شام ہو رہی تے سکینہ اج بڑیاں راتاں دی ستی نہیں تے میں لٹا نہ دیواں. آپ فرما دیا میں 1 2 3 خیمے چ گئی, سکینہ کتھے وے؟
آوازاں دے رہی سکینہ بیٹی سکینہ سکینہ کدھر نظری نہ آئی تے ادھر رات اندھیری تے گہر ہو گئی تے عشاء دی نماز دا ویلا ہو گیا سکینہ نظری نہیں آ رہی سیدہ زینب ہر پاس سے سکینہ نو تلاش کر دیا پھر دیا اولادہ بالے ہوتے دیاں بالے ہو بچے تے ساڑھے بھی بڑے لاڈلے پر ایڈے لاڈلے تے نہیں نا جڑے حسین دے لاڈلے سن وہ مدینے دی چھوٹی بچی شہزادی سی وہ باپ دی گودے چتے ماں دے سینے تے پلن والی جنہیں کدے دکھ ویکھے نہیں سن وہ مدینے دیاں عورتاں جدے قدمہ دے بوسے لبیاں سن اس نکھی جی بچی نو کربلا چ کیڑا کیڑا دکھ جڑا نہیں ویکھنا پیا سیدہ زینب فرما دیا رات ادھی دے قریب ہوگی تے سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا میں نے چانا خیال آیا بیکھا کربلا بھی چنائیوں میں سیدہ زینب فرما دیا انہیں میں ٹوری ٹوری کربلا تے میدانے آئی پیخ کے میرا کلیجہ پھٹ چلے آؤں سکینہ نے اپنے بابا دی لاش نو قدمہ نو جب مارے آئے یہ سکینہ اپنے بابا دے قدمہ چلیٹی ہے سیدہ زینب فرما دیا نی سکینہ دیئے تھے کی پہ کرنی ہے کہنے لگی پھپی اممہ انہوں پتہ ماں بابا دے سینے تے سون دی رہی ہوں تے بابا دے سینے تے سون آئی سا فرمایا نی سینے تے سون والی ہے نی قدمہ چکی پہ کرنی ہے کہنے لگی پھپی اممہ سینہ تے تیرہ نل چھلنی ہو گیا ہے سینہ تے بابا دا ملیا کوئی نہیں بابا دے قدمہ سی لیٹ گئی ہوں سیدہ زینب سینے نہ لانگے خیمے بلٹور پہی ہوں یہ سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے چ پھر جاوانگی کہ وعدہ کرو سینے تے سلاؤن آیا کرو گے سیدہ زینب رو دیا خیمے والے جا رہی ہوں فرما دیا نے شالا مرننا بید کسے دے تینا ہون نمانیاں دینا کس بین داؤ پیر نہ کوئی اس کی دنیا تو لینا ادھی رات اویل سیدہ زینب فرما دیان میں خیال آیا اے جنگل بیابان ساڑیاں لاشانوں کو جانوران کے نقصان نہ دے وے نوجوانوں سے بی بی دم کی حوصلہ سناوا علی دی بیٹی نے تلوار پکڑ لئی آگے لاشاں کٹھیاں کر کے 71 لاشاں دا ڈیر لگا لے آؤ نوجوانوں جڑے بیلے امام علی مقام دا جسم لے آگے رکھے آؤ 72 لاشاں پوریاں ہو گئی آؤ سیدہ زینب تلوار پکڑ کے پیرا پیاں دے دیاں نے ادھی رات رات ڈال گئی اچانک فرما دیا میں ویکھے کہ شتر سوار پردہ تے نقاب کر کے آ رہے آؤ فرما دیا میں آنا والی آؤ پیدرہ دیان لے آمی اگے نبی دے شیر ستے ہیں آنا والے بے کے آکھے بی بی نکیاں نکیاں دو لاشاں کی دیانے فرما دیا میں پردیسان دے پتران دیان لاشاں نے انہیں پوچھے آ دو لاشاں کی دیانے فرما دیا میرے ویر حسین دے پتران دیان لاشاں نے انہیں آکھے کون نیڑا ندے تے قرآن پڑھی جا رہے ہیں فرما دیا میں پردیسان دا ویر حسین نوجوانوں یون والا ٹردہ جا رہے آئے فرما دیا میں ساڑے حال پوچھن والے آؤ جاندی وری دس جدوں کون ہے انہیں اپنے چہرے تو نکاں بٹایا سیدہ بے کے حیران رہ گئی آئے فرمایا تُد غریب دانا نا بچڑی تیرا پیران بیکھن آیا اس ویلے کتھے سنانا جدوں اصغر گیا ترہا آیا یہ لمبی رات چھوڑے والی تے گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد کہ سجنا دور گیا نہیں پتا کربلا دی 11ویں رات زینب تے سکینہ نے کیویں امام علی مقام دے باج گزاری بس لمبی رات بچھوڑے والی گزری سہ وریاں دی بچھوڑے دیئے لمحے لمبے ہو جاندے نا
وسط دیاں راتاں چھوٹیاں ہو جاندیاں گزری 6 بریاں دی رات گزری جی میں گزری اگلا دن آیا نا یزیدیاں نے اپنے کھانے دا اہتمام کرنا سی انہاں امام حسین دا ایک اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے جدو سالن بنا کے دوپہر ویلے کھاون واسطے یزیدی ظالم بیٹھے نا وہ سارا سالن خون بن گیا ایک یزیدی امام زین العابدین نو آ کے کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا تو ساڑی ساری محنت ضائع کر دیتی تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار سی آپ نے فرمایا میرا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا اسا تیرے کو اونٹ ذبح کر کے سالن بنایا وہ سارا سالن خون بن گیا امام زین العابدین فرما دینے وہ ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی کہنے لگا وہ جڑا اونٹاں دی قطار چوتھے نمبر سے سی میں وہ ذبح کیتا ہی امام زین العابدین دی چیخ نکل گئی کہ رو کے فرمان لگے ظالمہ وہ اونٹ ذبح کیوں کیتا ہی وہ دیتے میں کہتے میرا ویر علی اکبر مدینے ہو آیا سی سیدہ زینب پکار کے فرما دیا اکبر بیٹا انہا ظالمہ نو کہہ دے کہ اللہ دی تقدیر دے ہن فطرت دے قائدے بدل گئے اساں جنیاں قربانیاں دینیاں سن دے رہیاں ہن رب نے حسین دا کو اونٹ تے جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہون دیاں واریاں تو ہڈیاں جے تیاری کر لو 3 دن یزیدی کربلا دے میدان چلے نوجوانوں 3 دن دے بعد انہاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں انہاں دے جنازے بھی پڑھے مگر جڑی امام علی مقام رضی اللہ تعالی عنہ تے آپ دے رفقا دیاں لاشاں سن نا اویں کربلا دے میدان چ بکھریاں پیاں نے ایک روایت میں پڑھیا ہے کہ کربلا دے قریب ایک گاؤں سی 10 دن دے بعد یا کچھ دنوں دے بعد اس گاؤں والیاں آ کے تے امام علی مقام تے آپ دے دیگر رفقا دیاں لاشاں نو بڑے ادب تے احترام نال دفن کیتا مگر دوسری روایت پڑھ کے تے کلیجہ نکل جاندا ہے 3 مہینے بعد جدو امام علی مقام تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا امام علی مقام دی بہن تے حضرت امام زین العابدین 3 مہینے بعد یزید دے قید خانے چ چھٹ کے واپس کربلا چ گزر کے مدینے گئے نا تے لاشاں اج بھی کربلا دے میدان چ بکھریاں پیاں سن 3 مہینے بعد سیدہ زینب تے امام زین العابدین نے لاشاں اپنی پہچان کے تے سر نال رکھ کے دفن کیتیاں گرامی قدر حضرات اس قدر ظلم میرے امام دی میرے نبی دی آل تے کربلا دے میدان چ کیتے گئے میں دینا جو پڑھیا کرنا زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہو گئے زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہو گئے مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہو گئے مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہو گئے 3 دن دے بعد انہاں رسول اللہ دیاں بیٹیاں نو قیدن بنا لیا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ 14 سال دی عمر ہوئے تے دکھاں دے پہاڑ ہون پردہ مصطفیٰ دیاں بیٹیاں نال ہون نوجوانوں اونٹاں دی قطار بنا لی گئی امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں پائیاں گئیاں آپ دے گلے وچ لوہے دا توق ڈالیا گیا ایک ہاتھ دے اندر اونٹاں دی مہار پھڑا دیتی ایک ہاتھ چ باپ دے سر والا نیزہ پکڑا دیتا خون باپ دے سر وچ پتر دے چہرے تے کپڑیاں تے پیا ڈگ دے پیچھے جھاتی مار دینے تے پردہ دار بیبیاں نے اگے جھاتی مار دینے تے کوفے جانا تے کوفے تو ملک شام تک پیدل جانا ہے 14 سال دی اجے اٹھ دی جوانی زین العابدین دی تے اتنے امتحان نوجوانوں سیدہ زینب نو قیدن بنا کے جدو اونٹاں دیاں پشتاں تے بٹھایا گیا نا تے ظالمہ نے اونٹاں دے ہوتے کوئی پلان بھی نہیں رکھیا گدی بھی نہ رکھی حالانکہ جنہ دیکھا کہ اونٹ دی سواری کیتی جاوے او دیتے پلان رکھے جاندے ایک ڈولی بنا کے رکھی جاندی ہے پھر سواری ہوندی ہے پر انہاں ظالمہ کوئی پلان بھی نہیں رکھیا اونٹاں دیاں نگیاں پشتاں تے رسول اللہ دیاں بیٹیاں نو بٹھایا کہ انہاں نو ہڈیاں چبن انہاں نو درد ہوئے تکلیف ہوئے آخری اونٹ تے حضرت سکینہ بیٹھی میرے امام دی بیٹی
جدو قافلہ ٹرن لگا نا سیدہ زینب فرما دیا زین العابدین بیٹا ان ظالماں نو کہہ کے جاندے جاندے ذرا میرے ویر دے کولوں گزریا جے میں جاندی باری ویر نہ گل کرنی ہے نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب کہتن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی سیدہ زینب جڑے ویلے قافلہ ٹرن لگا ویر دے کولوں گزریاں اپنے ویر دا لاشوے کے طرف کے فرما دیاں نے پیرا کدے مدینہ ہوندو میں تینوں سونے طریقے نہ دفن کر کے قبر بنا کے جاندی اج ویرا اپنی بہن نوں معاف کر دے وی میں تے آپ پردیسن کہتن بن کے جا رہی ہوں نوجوانوں قافلہ کربلا چ ٹریا ساریاں لاشاں بکھریاں چھڑ کے کربلا والے جا رہے نوجوان راہ دے اندر ایک بازار آیا ایک کسائی پہ بکری ذبح کر دائے سنی بے کہ زین العابدین رون لگے پہ کسائی کہتا نوجوان رونا کیوں ہے فرمایا 10 بکری نو پانی پلائے کہ نہیں کہنے لگا میں نو مسئلہ یاد جانور ذبح کرن تو پہلے پانی پلا کے کری دائی انہوں میں پانی پلا کے ذبح پیا کرنا فرما دینو ظالم ہو اور جانورانو پانی پلا کے ذبح کر دے ہو سانو بغیر پانی دے ذبح کر دیتا آج فرما سانو پیاسا ہی ذبح کر دیتا آج نوجوانو قافلہ ٹردا جا رہا یزید نے شہراں چلان کرا دیتا ساڈی حکومت ماد اللہ باغی آ رہے نے انہاں دا استقبال کرو یزید دسنا چاہتا ہے جڑا میری حکومت نہ بغاوت کرے گا او دا میں آ حال کراں گا لوگاں نو پتہ ہی نہیں نبی دیاں بیٹیاں آ رہی ہوں نوجوانوں اگلی رات ایک قافلہ ٹردا جا رہا سکینہ اپنے پچھلے اونٹ تے بیٹھ کے کدے اٹھ دی ہے کدے اونٹ تے بیٹھ کے بابا دا چہرہ ویکھ دی ہے او دور بابا دے چہرے والا نیزا ہے او جڑی ساری ساری رات باپ دا منہ چھمن والی بیٹی ہے اج بابا دا چہرہ بڑی دور تو نظری آ رہا جڑے ویلے 12 محرم دی نوجوانوں 15 محرم دی رات آئی سیدہ سکینہ فرما دیاں نے چہرہ نظری نہ آیا بے اندھیرا چھا کے منو باپ نظری نہ آیا بے سکینہ اونٹ تے اٹھ کے کھلو گئی نالے اچھیاں ہو کے بیخ دیئے کدرے بابا دا چہرہ نظری آ جائے اے اپنی دیاں تے پتران دے منہ چھمن بالیو او کیسا وے لائے ہوئے گا حسین دی بیٹی باپ دا چہرہ وے کھنواستے پہ ترس دیئے اچانک ایک یزیدی نے منہ تے تھپڑ مارے ہو سکینہ رات ویلا اونٹ زمین تے ڈگ پئی قافلہ ٹردا جا رہا تھوڑی دور جا کے امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدیاں بڑا زور لگایا نیزہ اکھڑدا نہیں ایک یزیدی نے آ کے زین العابدین نو کوڑا ماریا کہنے لگا پوچھے اپنے باپ کو ٹردا کیوں نہیں زین العابدین نے ہاتھ جوڑ لے کہنے لگے بابا کوڑے نہیں کھدے جاندے ہیں تو ٹردے کیوں نہیں میرے امام دے لب ہلے فرمایا پترا کی میں ٹرا میری سکینہ ڈگ پئی میری سکینہ ہونٹ تو ڈگ پئی ہے امام زین العابدین فرما دینے پھپی اما ذرا دوڑ کے بیکھیا جائیں سکینہ کتھے رہ گئی ہے سیدہ زینب قافلے دے پیچھے دوڑ دیاں آ رہی ہیں دیکھیا ادھی راہ آدھا بیلا ہے سکینہ ریتے لیٹی رو کے پئی آخری ہے بے اکبر ویرہ منو لے جاؤ میرے چاچا عباس میں نال لے جاؤ زین العابدین ویرا نال لے جاؤ کسے نے نہ سنی تے رو کے کہنے لگی بابا تیری سکینہ ڈگ پئی ہے تسی ٹھہر جاؤ سیدہ زینب نے چکے سینے نال لایا فرمایا نہیں سکینہ بیٹی کیوں پئی رونی ہے عرض کی دی پپی اما ایک یزیدی نے میں تھپڑ مار کے سٹے آئے سیدہ زینب سکینہ نے اپنے اونٹ تے لے آئی گودی چ لٹا کے تھپکی دے کے فرما دیاں نے دیئے 2-4 دن اور صبر کر لیں قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بڑھ دی روے گی تیرے نام دیا پانی دیا سبیلاں بڑیاں جان گیاں کہ جنہ دکھا وچے دلے بر رادی کہ سکھیاں نہ تو بارے
لکھ قبول محمد بخشا راضی رہن پیارے دعا کرو دعا کریا کرو کسی دی ماں نہ جاوے تے کسی دا باپ کو یتیم نہ ہوگے دعا کریا کرو کوئی یتیم نہ ہوگے پھر انج پردیساں وچ گرامی قدر حضرات سکینہ نو پوچھو باپ تو جمع تے کی ہوندا اے پوچھ کسی یتیم کو اور کسی نو کوئی بچے نو کوئی جھڑک مار دے میں نا تے بچہ بڑے ناد نہ کہندا میں اپنے ابو نو دساں گا وہ کنوں دسے جدا باپ ہی کوئی نہیں وہ یتیم کنوں دسے اپنا باپ جوندا ہوئے تے انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے پتہ نہیں سکینہ دے نال واقعہ کربلا چ کی گزری بس نوجوانوں قافلہ ٹردا جا رہا رستے دے اندر ایک شہر آیا بعد نے لکھیا کہ کوفہ شہر سی ایک مائی بڈیری نا سکی روٹی دے 2 ٹکر لے کے تے سیدہ زینب دے کھول آئی تے آ کے کہہ دیئے بیٹی پردیساں لگنی ہے قیدن لگنی ہے تے پکھی تے پیاسی بھی لگنی ہے قیدیاں نو کھلانا قرآن دا حکم ہے تے اہل ہے کھانا کھا لے میں غریب نہیں آتے میری اس کو سکی روٹی دے ٹکر نے کھا لے تڑپ جاؤ گے میرا جملہ سن کے او زینب ہے جڑی کدے شہزادی بن کے کوفے آئی سی جدو امام مولا علی رضی اللہ تعالی عنہ خلیفۃ المومنین امیر المومنین بنے نا تے آپ نے دارالخلافہ کوفے نو بنایا تے سیدہ زینب اس دروازے تے نہ گلیاں چ شہزادی بن کے گزری لوگا پھلاں دے نال استقبال کیتا علی دی بیٹی آئی اج گلی بھی ہوئی ہے بازار بھی ہوئی ہے دروازہ بھی ہوئی ہے اوتھے پھلاں نال استقبال انہاں گلیاں چ ہوئے سن اج شہزادی قیدن بن کے گزر رہی تے لوگ کھجوراں پہ سٹ دینے ترس کھا کے چھوہارے پہ سٹ دینے ترس کھا کے تو کہ انہوں نے پتہ ہی نہیں نا کہ محمد دیاں بیٹیاں آ رہی ہیں مائی سکی روٹی دے ٹکر پیش کی تھے سیدہ زینب وہ عورت جڑی مدینے دی سب تو امیر عورت سی انہاں دے شوہر حضرت عبداللہ بن جعفر مدینے دے سب تو امیر تاجر سن سخاوت نہیں کر دیا سن کہ امام حسین ورگے سخی نے بھی اکھنا بہن زینب تھوڑی سخاوت کر دیا کر اپنے بچے علی بھی کچھ جوڑ کے رکھ تے آپ نے فرمانا سونیا میں نو انج لگدا جویں رب میں نو دیندا ہی وڈن واسطے وے ایڈی آپ سخی آوے پر کوفے دے اندر پردیساں چ جدوں مائی نے سکی روٹی دے ٹکر اگے کیتے نا تے سیدہ زینب رو پئیاں تے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اسی ونڈن والے ہیں جدو آپ بولیاں نا تے مائی کہہ دیئے نہیں دھیے تو کون ہے سیدہ زینب رو کے فرما دیا اماں کہہ دیا تے پردیسیاں دیا ذاتاں نہیں پوچھی دیا مائی کہہ لگی نہیں دیئے میں نہیں پوچھ دی میں نو تیرا جو فاطمہ پہ نظر ہوں دی میں نو تیرے بھی جو مدینے والی زارہ دی آواز آئی ہے اجنے مہینے دے بعد اماں دا نام سنیا سیدہ زینب تڑکے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے کہن لگی نہیں دیئے کی دساں جدوں میں جوان سو کہ میں مدینے واسدی رہی ہاں میں سیدہ زارہ دے گھر برتن دھوندی رہی ہوں میں نبی دی شہزادی دی نوکرانی رہی ہوں رو کے فرما دیا مونا دینا دی کوئی گل سنا دے کہ مائی کہن لگی نہیں دیئے کی دساں ایک دن نبی دی بیٹی کل بیٹھی رہوں کہ سیدہ فرما دیا نے بی بی تو کیڑے شہر دے رہنے والی ہیں میں کہا سیدہ میں کوفے دی رہنے والی ہوں کوفے دا نام سن کے سیدہ رو پئی ہوں فرما دیا نے بی بی کدے بے لائے آوے گا تیرے کوفے دیاں گلیاں جی کہ قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیں انہاں پردیسیاں نو کھانا کھلا دیں آج سکی روٹی دے ٹکر ہی لگے آئی آئی سیدہ زینب نو کہنے لگی وہ ایڈے سونے دیاڑے سن سیدہ زارہ دی ایک چھوٹی جی بچی سی او دا نام زینب سی نانو لوریاں دیں دی رہی سیدہ زینب رو کے فرما دیا نے اماں میرے چوئے میں فاطمہ نظری نہیں ہوں دی میں ہوئی زارہ دی بیٹی زینب مائی چیخہ مارے کے رو پئی کہ کہن لگی ربا
زندگی چ کیڑا دن وکھایا اے تے پہلے میں مر جاندی اے نبی دیاں شہزادیاں سن انہاں دا بازاراں چ کدے کسے نام نہیں سی لیا لوگ حیا کردے سن کہ کتنے بے حیا یزیدین جنہاں دا نام بازاراں چ نہیں سی لیا جاندا انہاں نبی دیاں بیٹیاں نوں بازاراں چ لے آئے تے مائی رو کے کہن لگی سیدہ مینوں جاندی واری معاف کر دے میرے کوفے دے لوگاں انج کر لے آئے سیدہ میرے لیے دعا کر دے سیدہ زینب نے جھولی پھیلا کے عرض کی تھی ربا پردیساں چ اس مہینے ساڑیاں مہمان نوازیاں کیتیاں نے جدو قیامت دا دن آئے حشر دے میدان دے اندر اے مائی نو ساڈا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ تے ڈگی مائی دی روح پرواز کر گئی اے ملک جنہ تھی شرما کریں دے تے رب کریں آئے بڑے آیاں قیدی بن کے شام نو چلی آؤں او علی دیاں جائیاں کوفے دا بازار امام زین العابدین رضی اللہ تعالی عنہ گرامی قدر حضرات کدے باپ دے چہرے ول ویکھدے نے کدے پردہ دار بیبیاں ول ویکھ کے روندے نے ایک کوفے دا بابا قریب آ کے کہندا بچیا نہ رو کیونکہ انہوں تے پتہ ہی نہیں نا کہ نبی دی آل ہے انہوں نہیں پتا کہ نبی دی آل ہے بابا کہہ لگا پتر نہ رو تو کیڑا کلا قیدی بنے اللہ دے نبی یوسف علیہ السلام بھی تے قیدی بنے سن نا امام زین العابدین فرماتے نے بابا میری تے یوسف دی قید چ فرق بھی تے بڑا آپ نے فرمایا قرآن گواہ ہے اللہ دے نبی حضرت یعقوب دا ایک یوسف بچھڑیا اللہ قرآن فرماندا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماندا پتر دے غم وچ رو رو کے تے باپ دی اکھاں ہی نبی نہ ہو گئیاں فرماتے نے منوں کہنا روواں نہ یعقوب دا تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے فرمایا میرے سارے یوسف بچھڑ گئے نوجوانوں میں کیڑا رنگ دیواں کسے پوچھے آکھے دیا کیوں رونا آبے دکھے آئے گلاں دل دیاں نے او دیاں دیاں نے قیدی نال میرے جدنا دیاں باغاں مل دیاں انہیں او دیاں دیاں نے قیدی نال میرے جدنا دیاں باغاں مل دیاں نے بابا سمجھیا نا تے قریب آ کے کہنے لگا پتر نبی بھی قیدی بڑے تو بھی قیدی ہے پر روتے نا نا حضرت امام زین العابدین فرمان لگے بابا میں کیوں نہ رواں فرما دینے قید یوسف دی تے قید عابدی دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا تیرے نال نے پردے داراں پھر 40 سالاں پچھوں یوسف مل پیا پاپ تے پائیاں روز حشر کی وہ لوگوں دے گیا میرا باپ جدائیاں کوفے دا بازار یزید نے آکھیا تماشا ویکھن واسطے آؤ معذرت لوگ چھتاں تے کھڑے ایک یحییٰ نام دا یہودی اپنے مکان دی چھت تے بیٹھ کے تورات دی تلاوت پیا کرے او دے کنا وچ نا اچانک قرآن دی آواز آئی تھوڑا جا اچھا سبحان اللہ بولیا انہیں دائیں بائیں ویکھیا
ایڈی لذت نہ کون پہ قرآن پڑھ دے انہوں تورات پڑھنا تے بھول گئی انہیں دائیں بائیں ویکھیا ایڈی سونی آواز تے قرآن دی تلاوت انہیں ویکھیا کہ دے مکان دی چھت دے بالکل برابر ایک سر جا رہے گلی دے اندر وہ دے لب ہل رہے نے تے قرآن دی آیت دی آواز آئی وہ آیت کیڑی پڑھا وہ سر حسین جا رہے ایک قرآن مجید دی تلاوت دی آواز لبا میں چو آ رہی آواز لبا جو آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ یا یہودی نے دوڑ کے گلی والا کے چھت دو ویکھے آؤ بیگیو دی چیخ نکل گئی کہ سر نے دے لٹکی آئے نیچے تن تے وجود کوئی نہیں لب ہلرے قرآن پڑھن دی آواز آ رہی دوڑ کے گلی جا کے زین العابدین دے سامنے ہاتھ جوڑے کہنے لگا اے کون ہے کہنا نے دے دی نوک تے قرآن پڑھی جا رہے آؤ فرمایا اے میرا بابا حسین مدینے والے محمد دوتر آئے نوجوان یہودی روئی جا رہے آؤ کہنے لگا ساری زندگی تورات پڑھی ہے اور لذت نہیں آئی جڑی اے دے کل قرآن سن کے لذت آئی ہے کہنے لگا من گیا تیرا نانا سچا نبی ہے سونے درا نانے دا کلمہ پڑھایا آج امام زین العابدین نے یا نو کلمہ پڑھایا یا اپنے قبیلے دا سردار سی انہیں کہ آؤ قبیلے والے آؤ میرے مرشد نے انہاں یزیدیاں میرے مرشدہ تے ظلم کیتا ہے آؤ ذرا اپنی جانا مرشد قربان کریے اور نو مسلم یحییٰ نے اپنا قبیلہ لیا یزیدیاں تے حملہ کر دیتا یزیدیاں دے اندر نوجوانوں لرزہ تاری ہو گیا کچھ دوڑ کے کچھ مر گئے اچانک یا دے نیدے جگی سے نیزہ مارے آؤ انہیں امام زین العابدین دے قدمہ دے سر رکھے آؤ کہ حسین دے سر والوے کے کہنے لگا لے سجنا اساں توڑ نبائی کہ جان تیرے نہ لائی یہ تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی قافلہ جا رہا یزید نے حکم دیتا کہ ہن بازارہ چو نہ گزرے کدھر بغاوت نہ ہو جائے یحییٰ جی طرح کدھر ہور کوئی حملہ نہ کر دے لوگاں نے پتہ نہ لگ جاوے کہ ایت محمد یا بیٹیاں کیا دروان کے آ رہی ہیں کدھر میری حکومت خطرے چ نہ پہ جائے نوجوان گزر رہے تھے ایک جگہ نہ کوئی قاری قرآن پہ پڑھے توجہ ہے ایتے تسا سنیا نا کہ امام حسین نے نیدے تے قرآن پڑھیا نیدے تے قرآن پڑھیا نیدے ایتے سن دے آ رہے ہو وہ آئی آیت سی جڑی میں پڑھی ہے جڑی امام علی مقام نے نیدے دی نوک تے پڑھ کے دسیا لوگو قرآن تے صرف کہتا ہے نا شہید زندہ ہے تو انہوں پتہ نہیں کیویں زندہ ہے تسی کہتے ہو مردہ تے آپ ویکھے زندہ کیویں آیت قرآن دی نیدے دی نوک تے پڑھ کے دسیا نانا سچا نبی ہے میں بھی زندہ بھی جے تے شہید بھی جے انج زندہ جے شہید امام علی مقام دا قافلہ گزر گیا ایک قرآن دے قاری نے قرآن دی آیت پڑھی وہ آیت پڑھ دیا کہندہ ہے ام حسب ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا وہ جدو سورہ کہف دی آیت پہنچے نا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا کہ اصحاب کہف اللہ دیا نشانیاں سن کیوں وہ 309 سال ستے رہے تھے پھر اٹھے اللہ فرمادا او میری نشانی سن او اصحاب کہف میری نشانی سن اچانک امام حسین دے لب ہلے تے آپ دے لب چو آوازیں اعجب من اصحاب الکہف قتلی و حملی فرمایا اصحاب کہف نالو میرا قصہ بہتا عجیب نہیں کہ میں نو قتل بھی کر دیتا گیا تے میرا سر نیدے دی نوک تے لٹکاو کے بھی لے کے جا رہے نے فرمایا اصحاب کہف زندہ سن پھر زندہ ہوئے انہاں دے جسم بھی موجود سن روحاں بھی موجود سن اتھے جسم بھی کوئی نہیں روح بھی کوئی نہیں کہ سر قرآن پہ پڑھدا ہے فرمایا اعجب من اصحاب الکہف قتلی و حملی میرے امام دے لبا جو آواز آئی کاری سن کے حیران رہ گیا انہیں قرآن بند کیتا کہنے لگا میں بھی کاری ہوں پر تیرے ورگا کاری ماں جمعے کوئی نہیں نیزے دی نوک تے قرآن پڑھنے والیا گرامی قدر حضرات قافلہ گزریا ابن زیاد دے دربارے چ پہنچیا کوفے ابن زیاد نے حکم دیتا کہ امام زین العابدین ایک کون ہے نوجوان انہاں آکھیا علی دا پتر تے حسین دا پتر ہے ابن زیاد نے آکھیا ایک ہی میں بچ گئے اینا بھی قتل کرو
بعد روایات چاہتا ہے کہ حضرت بی بی ام کلثوم سامنے آ گئی تے بعد چاہتا ہے حضرت بی بی زینب آ گئی. اس ویلے سیدہ زینب نے کوئی خطبہ ارشاد فرما کوفے دے اندر. اگر میں خطبہ عرض کرا تے اتنا شاندار خطبہ تے علی دی ہوئے, تربیت زہرا پاک دی ہوئے, یار بہن حسین تے حسن دی ہوئے, تے شیر خدا علم دے شہر دے دروازے دی بیٹی ہوئے, انہیں کیویں دا خطبہ دیتا ہوئے گا. لوگاں دیا سن کے چیخاں نکل گئی. جے میں الفاظ عرض کرنا تے میرے کو وقت نہیں اتنا. سیدہ زینب سامنے آ کے فرمان لگی ہیں, ظالماں اے ابن سعد تو جتنا ابن زیاد ظلم کرنا سی وہ کربلا چک کر لیا ہے. میں نہیں بولی, رب دی تقدیر سمجھ کے. ایک ہی زین العابدین بچے ہے, یہ دے چو میرے نانے دی نسل چلنی ہے. آپ فرما دیا جے کسے انہوں ہاتھ بھی لگایا نا تے اگے تے میں بولی نہیں, پر ہون میں بولاں گی تے انج دی بد دعا کران گی, پتہ نہیں قیامت کدوں آنی ہے, پر آج ہی آ جاویں گی. اس جذبے نہ سیدہ زینب نے ابن زیاد دربار دھمکی لگائی, فرما خبردار جے کو زین العابدین دے قریب بھی آیا. ابن زیاد اپنے قریبی ساتھیوں نے کہنے لگا, میں تے پھپھی تے بھتیجے دا پیار ویکھ کے حیران رہ گیا. اے بی بی اپنے بھتیجے تو جان پہ قربان کر دیے. انہیں آکھیا کہ قافلہ جلدی کرو, ملک شام دمشق دے اندر یزید دے دربار چ بھیج دیو. لو ہن کوفے تو دمشق تک جانا ہے. دمشق ملک شام دا شہر, گرامی قدر حضرات کوفہ عراق دا شہر. پھر دوبارہ سفر شروع ہو گیا. قافلے نو جنگلاں چ لے کے جا رہے. ایک جنگل دے اندر پہنچے. اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے. اس گرجے دی دیوار دے نال ایک یزیدی جدا نام سی ابو الخنوق, او دی ڈیوٹی لگی کہ آج حسین علی مقام تے انہاں سارا دی حفاظت تو کرنی ہے تو رات جگنا ہے. انہیں گرجے دی دیوار دے نال نیزہ لگایا تے آپ ٹیک لگائی تے او دی بھی اکھ لگ گئی. سارے یزیدی ستے. انہیں خواب وچ ویکھیا کہ فرشتہ دوڑدا آ رہے تے لوگاں نو کہہ رہے ہٹ جاؤ, نبی پاک اپنے دوترے نو ملن آ رہے ہیں. ابو الخنوق کہندا خواب وچ میں بھی اٹھ کے کھلو گیا کہ میں بھی نبی دا کلمہ پڑھے. فرشتے نو کہنے لگا مینوں بھی حضور دی زیارت کرائیں, میں بھی مسلمان ہاں. فرشتے زور نہ تھپڑ ماریا, کہنے لگا لعنتیا, نالے نبی دے پتراں نو مارنا تے نالے زیارت نبی دیاں مانگنا ہے. اک کھلی نہ ابو الخنوق دی ویکھیا سامنے گرجے دا پادری کھڑا ہے. او حسین علی مقام دے لباں ول ویکھی جا رہا. کہنے لگا کون ہے؟ ابو الخنوق کہنے لگا جا بابا, اے حکومت دا باغی ہے معاذ اللہ. تے پادری کہنے لگا جی میں وہ قرآن پہ پڑھدا تے جی میں دے چہرے تے نور ہے نا, اے مینوں باغی نہیں لگدا, اے مینوں مسجد نبی دا کوئی نمازی پہ لگدا ہے. کہنے لگا سچی دس کون ہے؟ ابو الخنوق کہنے لگا کسے نو دسی نا, اے ساڈے نبی دا دوترا حسین ہے. انہیں آکھیا لعنت تہاڈے تے. انہیں آکھیا اسی عیسائیاں ساڈے کول حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کردے سن نا, اس گدے دا ایک پیر دا کھورے, اس کھور نو اساں جڑے مقام تے رکھیا نا, وہ مقام دا نام ہے کنیسۃ الحافر. ایک کنیسہ گرجا ہے, کلیسا کہہ لو, کنیسہ کہہ لو, گرجا کہہ لو, معبد کہہ لو, عبادت خانہ کہہ لو. کہندا اسی ہر سال اتھے انج زیارت کرن جانے جویں تسی کعبے دی زیارت کرن جاندے ہو. وہ کہندا ظالماں اسی تے عیسیٰ دے گدے دے کھر دا ادب کریے, کڈے لعنتی ہو تساں اپنے نبی دے دوترے دا ادب نہیں کیتا. کہن لگا میرے کول جو لینے لے لے, ایک رات حسین دا سر مینوں دے دے. انہیں آکھیا مینوں ساری دولت دے دے. کہنے لگا میں آج تک 10,000, ایک روایت 80,000 درہم جوڑ کے رکھے, وہ سارے تیرے, بس آج دی رات حسین دا سر مینوں دے دے. ان خیال آیا کہ اساں تے دولت دی خاطر حسین کو شہید کر دیتے, تے جے 80,000 درہم یا 10,000 درہم ایک رات دے مل جاواں تے ہور کی چاہیے. انہیں امام حسین دا سر دیتا. وہ پادری سارے اقدس لے کے اپنے گرجا گھر دے اندر گیا, اپنے سارے گھر والے نو اکٹھا کر لیا. امام حسین دی زلفاں چوں کربلا دی ریت صاف کی تھی, چہرہ انور دھویا, خون صاف کر کے نا انہیں تھال وچ امام حسین دا سر رکھ کے سامنے, تے آپ دو زانو ہو کے سارے گھر والے بیٹھ گئے. ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے, وہ سن دے رہے. صبح ہوئی تو انہیں دروازہ کھڑکایا. ابو الخنوق کہنے لگا سودا ختم ہو گیا, رات مک گئی, سر واپس کرو. انہیں 10,000 یا 80,000 درہم بھی دیتے, نال امام حسین دا سر بھی دیتا, تے نال نبی دا کلمہ بھی پیا پڑھی جاوے. انہیں آکھیا تو نبی دا کلمہ کیوں پڑھیا ہے؟ انہیں آکھیا ظالمہ تساں کلمہ پڑھ کے سر اتاریا ہے, اساں لفظ سر تے کول قرآن سن کے کلمہ پڑھ لیا ہے. انہیں آکھیا تو تے ہورے کدے کول پڑھیا, پر مینوں راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا ہے, آپ پڑھا کے گیا. اگلے جنگل چاہے نا میں ہن اختصار نال عرض کراں. خولی
یزید دا فوجی سی بہت ظالم تھا. بعد نے لکھا شمر، بعد نے خولی دے متعلق واقعہ لکھے. ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے قریب ہی میرا گاؤں ہے، اگر اجازت دے تے آج رات میں اپنے گھر نہ گزار کے آما، بڑے دن گزر کے میں بچیاں نو ملیا نہیں. ابن سعد کہنے لگا کہ کتنے بغاوت نہ ہو جائے تے حسین دا سر بھی نال لے جا، حفاظت رہے گی. خولی ادھی رات ویلے گھر پہنچا تو دی بیوی بچے ستے، انہیں سرے حسین نو لے کے نا تے تندور دا ڈھکن اٹھا کے تندور دے وچ رکھ دیتا. معذاللہ آپ جا کے لیٹ گیا، سو گیا. وہ دی بیوی بڑی نیک عورت سی، اٹھی انہیں دیکھا کہ تندور دے وچوں سراخ دے وچوں آگ دے شولے پہ نکل دے. وہ تہجد پڑھن اٹھی، انہیں خیال کیتا کہ میں تے تندور بجھا کے ستی سا، یہ آگ کیوں؟ انہیں آ کے ڈھکن اٹھایا تے دیکھا آگ نہیں، اے حسین دے متھے دا نور ہے. انہیں تندور دے اندر دیکھیا کہ بکری دنیا آباد ہے. تندور دے اندر سیدہ زہرا اپنے پتر دا ماتھا چوم کے رو رہی ہیں. حضرت بی بی مریم آئیاں، بی بی سارا آئیاں، بی بی خدیجہ آئیاں، حضرت بی بی خدیجہ الکبریٰ بھی رو رہی ہیں. اس ظالم دی بی بی نے جن ویلے اے منظر ویکھیا اپنے شوہر دے جا کے منہ تے تھپڑ ماریا، ہڑبڑا کے اٹھیا، کہنے لگی وے ظالمہ کتھوں آئے ہیں؟ کہنے لگا مینوں لیٹن دینا بڑے دنوں تے تھکے آیا ہوں. کہنے لگی وے ظالمہ او بیخ جڑا ظلم کر کے آیا ہوں، کبھی دی بیٹی پہ روندی آؤ او بیخ ہم خدیجہ پہ روندیاں نہیں. کہنے لگا تینوں کی پتہ ہے بے کون ہے؟ کہنے لگی وے ظالمہ میں جاننی ہے کون ہے. کہنے لگا تو کی میں جاننی ہے؟ کہنے لگی پچھلے سال حج کرنا مکے گئی ساؤ، میں دیکھیا لوگ حجر اسود پہ چوم دینے، اچانک ایک سونی شکل والا کعبے سے آیا ہوں، لوگ حجر اسود چھڑ کے دے قدم پہ چوم دینے. میں پوچھا لوگوں اے کون ہے؟ لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا ہو، حجر اسود نو تے نبی چند وار چومے ہیں، یہ حسین ہے جنہوں نبی نے 8 سال چومے ہیں.